آندے نے مولانا اسی بھی انسان ہاں، بڑی نیند آندی ہے، آرام دی لوڑ بھی، پھر کردے نہیں 24 گھنٹے دیاں ڈیوٹیاں، آندے نے مجبوریاں کراندیاں پیاں نے، کی مجبوری؟ آندا مولانا بیٹی جوان ہو گئی ہے، میں اوندا رشتہ طے کر دیتا ہے، دن شادی دے رکھ دیتے نے، مولانا پہلے اوندے سسرال والے ڈیمانڈاں کیتیاں، اے فلاں کمپنی دا فریج دینا ہے تے برات آنی ہے، فلاں کمپنی دا موٹر سائیکل دینا ہے تے برات آنی، میں قرضے پھڑ کے انہاں دیاں ڈیمانڈاں پوریاں کیتیاں، ہن میری تھی بول پئی ہے ابا جی فلاں دی بیٹی ورگا 2.5 لاکھ والا مینوں لہنگا لے کے دینا ہے تے میں ہاں کہنا ہے، فلاں دی بیٹی ورگا 8-10 لاکھ والا مینوں فرنیچر لے کے دینا ہے تے میں ہاں کہنا ہے، مولانا کی کراں؟ میں پھر دوریاں ڈیوٹیاں لاندا پیاں، میری تھی دے چاہ پوری ہو جائے۔ ویکھی میری بہنا میری بیٹی اللہ دی بندی تو چاہ پورے کردی کیتی اپنا باپ ہی نہ پورا کر چھڑی، چاہ پورے کردی کیتی اپنے باپ دی جناب بڑھاپے نو نہ رول چھڑی، اے نہ تو چاہ پورے کر کے اگلے گھر چلی جائیں تے تیرا باپ بیماریاں دا گھر بن کے رہ جائے، تیرا باپ جڑا کردے دے بوجھ تھلے دب جائے، روزانہ لوگ تیرے باپ دے دروازے تے آ کے گالیاں دے پھرن۔ میری بہنا کوئی گل نہیں، چاہ پورے نہیں ہوندے تے کوئی گل نہیں، اے جڑا دور پیا گزردا ہی اے چاہ پورے کرن والا خواہشاں پوریاں کرن والا دور نہیں، اے ضرورتاں پوریاں کرن والا دور ہے۔ میری بہنا صبر شکر نال گزار دے، دنیا راضی نہیں ہوندی، اللہ جنت وچ تیریاں ساریاں خواہشاں پوریاں کر چھڈے گا۔ اپنے باپ دی پگ نہ رولیا کر، اپنے باپ نو تکے نہ ماریا کر، اپنے خاوند دا دل نہ توڑیا کر، لوکاں نو راضی کرن واسطے اپنے ابو نو گلاں نہ سنایا کر، جے ہے نے تے تیرے چاہ ہیں نے، اے ہے نے تے تیریاں خوشیاں ہیں نے، اے ہے نے تے تیریاں خدمتاں ہیں نے، جے باپ ہی ٹر گیا بہنا، جے خاوند ہی چلا گیا تے کتھوں چاہ پورے ہونے نہیں، خیال کریا کر، انہاں دی حیثیت دا بھی خیال رکھیا کر۔ اللہ اکبر، تکلفات نے ساری زندگی برباد کر چھڈی، میرے پیغمبر اندر کوئی تکلفات نہیں سن، کوئی نخرہ۔ اب بلا تمہید ہمارے ساہیوال سے آئے ہوئے مہمان فضیلت الشیخ بلبل قرآن بلبل مدینہ حضرت مولانا حافظ محمد الیاس مدنی صاحب جو کہ آپ کے سامنے براجمان ہیں، میں ان سے التماس کروں گا کہ اپنے سریلے اور پیارے انداز میں اللہ اور اس کے رسول صلی اللہ علیہ وسلم کی تعریفات سے ہمارے دلوں کو منور فرمائیں۔ حافظ محمد الیاس مدنی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ بن کے او دلاں دا قرار آیا، سارے جگ دا او بن غم خار آیا، بن کے او دلاں دا قرار آیا، سارے جگ دا او بن غم خار آیا، جیدے آن تے مکے وچ تم پہ گئی، ہوئی روشنی تے تاریکی گئی، بی بی آمینہ دامن ٹھارایا، بی بی آمینہ دامن ٹھارایا،
سارے جگ داؤ بن غم خار آیا لوکی تک تک سوچ نو پیندے نے سونا مکھڑا ویخ کے کہندے نے سونا مکھڑا ویخ کے کہندے نے کیتے نظر نہ انج دا جمال آیا انج کرو تسی لمے پہ جو میں تانوں دم کرنا پھر شروع ہو رہا ہے جلسہ تے تسی ستے پہ ہو اچھی کہو سبحان اللہ اچھا جیڑے تے میرے بزرگ نے چلو انہوں نے ٹھنڈ زیادہ لگ رہی ہونی ہے تو جوان بھی انج بیٹھے ہوئے نے جو میں خیر جے پھر کہو سبحان اللہ تھوڑا جے ایکٹیو ہو کے بہنا تھوڑا پیار دیاں چار گلاں کرنیاں تھوڑے نال کیتے نظر نہ انج دا جمال آیا بن کے او دلاں دا قرار آیا جیتے آن تے مکے وچ تم پہ گئی ہوئی روشنی تے تاریکی گئی کیتے نظر نہ انج دا جمال آیا سارے جگ داؤ بن غم خار آیا کل نبیاں دا سلطان سونا سارے جگ دی بنیا جان سونا سارے جگ دی بنیا جان سونا ہے یتیم تے بن سردار آیا ہے یتیم تے بن سردار آیا سارے جگ داؤ بن غم خار آیا آیا بن الیاس غریباں دا والی بنیا جگ دے یتیماں دا دکھیاں دے درد ونڈان آیا دکھیاں دے درد ونڈان آیا سارے جگ داؤ بن غم خار آیا مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرن دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے پہلی مرتبہ تاڑی اس مسجد حاضہ اندر سالانہ پیغام مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس دے موقع تے حاضری دا موقع دیتا ہے میری مراد اس مسجد دی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت بالخصوص تاڑی مسجد دے امام و خطیب محترم الشیخ حافظ عبدالسلام صاحب حافظہ اللہ ورعا اور میرے بڑے پیارے اور بڑی شفقت کرنے والے بزرگ محترم چاچا جی عاشق حسین صاحب اور محترم بھائی عبدالرؤف صاحب تسی جننے احباب اللہ تعالیٰ دی رضا و رحمت واسطے تشریف فرما ہو اللہ ساریاں دی حاضری قبول فرما لے میری جماعت دے نامور عالم دین فاضل نوجوان مقرر ذیشان محترم برادرم مولانا عثمان فیصل الہ آبادی حافظہ اللہ
سٹیج دی زینت بنے ہوئے نے اور تاڑے سامنے جماعت دے ابھردے ہوئے نوجوان خطیب حافظ ابو بکر صدیق صاحب تانوں حمد و نعت سنا رہے سن. اللہ تعالیٰ تمام احباب دی حاضری قبول فرما لے. میرے بعد انشاءاللہ جماعت دے 3 شعر تواڈے سامنے خطابات فرمان گے. حافظ محمد یوسف پسروری صاحب حافظہ اللہ، شہزادہ اہل حدیث قاری احمد حسن ساجد صاحب حافظہ اللہ، فاضل نوجوان حافظ عثمان فیصل الہبادی حافظہ اللہ. میں جو معروضات تواڈے سامنے عرض کرنا چاہنا انہوں ذرا انتہائی توجہ نال محبت و پیار نال سماعت فرماؤ. میری تواڈی چونکہ ملاقات پہلی ہے، تسی میرے مزاج تو واقف نہیں تے میں تاڑے مزاج تو واقف نہیں، تے کوئی وعدہ کاٹا ہو جائے تے تسی درگزر کرے جے مہمان ہاں. حضرات جی وقار، اسی معاشرے اندر نظر دوڑانے ہاں، لوگ ساڑے قریب آن دی بجائے نہ ساڑے تو دور جا رہے، محبتاں ودن دی بجائے نفرتاں اضافے ہو رہے. حتیٰ کہ ساڑے اپنے جڑے قریبی رشتہ دار عزیز بہن بھائی نے وہ بھی ساڑے کول بیٹھن واسطے ساڑے نال گل کرن واسطے تیار نہیں. آخر انہاں دوریاں دا انہاں نفرتاں دا کی سبب ہے؟ یہ دے کئی اسباب ہو سکتے ہیں. میری نظر مین جڑا دا سبب ہے نا وہ ساڑے مزاج دی خرابی. ساڑا مزاج انہاں کہ تلخ ہو گیا، انہاں کہ سخت ہو گیا. ساڑے مزاج اندر اینی کہ جلد بازی آ گئی ہے بھی اسی دوجے بندے دی گل سن دے ہی نہیں. وہ لوگ کہندے نے پھر بات ٹھیک ہے بھی تسی اپنے گھر تے اسی اپنے گھر، ایڈی کیڑی گل ہے. اگر تسی چاہتے ہو نا معاشرہ بدلے، لوگ قریب آن، نفرتاں ختم ہون، پھر اپنا مزاج بدلو، مزاج سونا بناؤ. جدوں تک تسی اپنے آپ نو نہیں بدلو گے انہی دیر تک ماحول معاشرہ بدل ہی نہیں سکتا. اسی معاشرہ نا، اسی اپنے آپ نو بدل لئیے تو معاشرہ بدل جائے گا. ساڑا مسئلہ ہے بھی اسی یہ چاہنے ہیں بھی معاشرہ بدل جائے، لوگ بدل جان، پر اپنے آپ نو بدل دے ہی نہیں. معاشرہ بھائی ساڑے نال ہی بدلے گا، اسی اپنے آپ نو بدلیے. اپنا مزاج اچھا بناؤ. ساڑا مزاج اینا تلخ ہے بھی ساڑے والدین نے ساڑے نال گل کرنی ہوئے نا تو وہ بھی 100 مرتبہ سوچ دے نے بھی گل کریے نہ کریے، پتہ نہیں حضرت کنا ہی غصہ کرن. تے بھین بھرا بھی کہندے نے بھی کوئی اینو چھڈو ایندے حال تے انہیں جدوں ساڑی سننی ہی نہیں. تے بیوی کہندی ہے بھی میں چپ ہی رواں کتے توپ دا منہ میرے لئی نہ کھل جائے. حضرت صاحب دا مزاج ہی انج دا ہے. مزاج سونا بناؤ. میں آج دی اس نشست دے اندر جو معروضات تواڈے سامنے عرض کرنا چاہنا، نبی پاک علیہ السلام دی سیرت طیبہ دا ایک پیغام تواڈے سپرد کرنا ہے. آج آقا علیہ السلام دی سیرت دا ایک پہلو عرض کرنا چاہنا، او دا نام ہے مزاج مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. آقا علیہ السلام دا مزاج گرامی ویکھو نا، ساڑے اپنے نہیں ساڑے قریب بہندے. حضور دے جڑے قریب آئے انہاں گردناں کٹا لیاں پر چھڑ کے نہیں گئے. مزاج سونا سی، مزاج اچھا بڑھاؤ. سنو آقا علیہ السلام دا مزاج کیسا سی. حضور معتدل مزاج سن، میانہ روی اختیار کرتے سن. اسی معتدل مزاج نہیں ہیں، یا تے ضرورت تو بہتے کالے ہیں، جلد باز ہیں، تے یا سستی دے پرے ہوئے ہیں. حضور نہ جلد باز سن تے نہ سستی کہانی دا شکار سن، میانہ روی اختیار کرتے سن. اسی میانہ روی نہیں اختیار. ساڑا جڑا رشتہ دار گڈی کوٹھی والا ہے انہوں تو بئی دوروں ہی سلام ہے، تے جڑا سیکل رکشے والا ہے وہ دے سلام دا جواب بھی نہیں دیندے. اے ساڑا مزاج. پر حضور روی اختیار کرتے سن. پھر نبی پاک علیہ السلام نا مستقل مزاج سن، اسی مستقل مزاج بھی نہیں. صبح اور ہونے ہیں تے شام نو اور ہونے ہیں، یو ٹرن بڑے لینے ہیں گل گل تے. مستقل مزاج بنو. حضور مستقل مزاج سن. اسی مستقل مزاج نہیں، تاں ہی تے ساڑے گھراں دیاں لڑائیاں نہیں مکدیاں. میاں بیوی دے جھگڑے، تسی فیس بک کھول لو، تسی یوٹیوب کھول لو، تسی ٹک ٹاک کھول لو، تانوں ویڈیو ملن گیاں، تانوں اوتھے سٹوریاں لبن گیاں. اوتھے جناب ہر بندہ کہندا نظر آندا بھی بیویاں سر پیڑ ہوندیاں. حالانکہ قرآن کہندا ہے لِتَسْكُنُوا إِلَيْهِ، اسی یہ تواڈی تسکین واسطے بنائیاں.
اللہ کہہ رہے ہیں کہ بیویاں اسی تہاڈی تسکین واسطے پیدا کیتیاں نے، ساڈی سر پیڑ بنیاں بیٹھیاں نے، مسئلہ کی ہے؟ اسی مزاج بدل گئے ہیں۔ جدوں پہلے منگنی شنگنی ہوئی نا، رشتہ ہویا تو ادوں ماشاءاللہ فون تے گلاں کردا ہے، تو ادوں انہوں سبز باغ وکھاندا ہے، تیرے واسطے تو میں چند تارے بھی توڑ لیاواں گا۔ اچھا ہن شادی ہو گئی تو ہن سبزی دے پیسے نہیں دیندا تے انہیں سر پیڑ ہی بننا ہے۔ پہلے انہوں ایڈے ایڈے دعوے کر کے وکھاندا سی، انج کر دیاں گا تیرے واسطے، انج کر دیاں گا، تے ہن وہ سبزی دے پیسے منگے تے گل پین نوں آنا ہے تے انہیں سر پیڑ ہی بننا ہے۔ پھر پہلے فون کیتا انہیں چکیا نہیں تو لے تو میرا فون نہیں چکیا، تینوں پتہ نہیں میں مرن والا ہو گیا سی، میری گل نہیں تو سنی، خبردار انج نہ کریا کر، مینوں تے نیند ہی نہیں آندی تیرے نال گل نہ ہوے تا۔ انہیں کہا چنگا اگے تو نہیں ایسا ہوندا، میں خیال کراں گا۔ ہن شادی ہو گئی تے ماشاءاللہ حضرت صاحب 12 بجے تک گھر ہی نہیں آندے۔ انہیں فون کیتا کتھے رہ گئے، کھانا ٹھنڈا ہو گیا تے تینوں پتہ نہیں یار اج بیٹھا، خبردار دوبارہ مینوں فون کیتا تھا۔ وہ کہندی ساڈا بندہ ہی گواچ گیا، وہ کتھے گیا جنہوں نیند ہی نہیں سی آندی، وہ کدھر گیا بھائی؟ وہ بندہ مزاج بدل گیا، پہلے کچھ اور سی بعد ہی کچھ اور ہو گیا۔ تو جی بندہ پہلے دن تو اپنی چادر دے حساب نال چلے، اپنی حیثیت دے حساب نال چلے، جو کر سکتا ہے وہ وعدہ کرے، تو پھر مسئلے نہیں بن دے۔ پہلے اگلے نو سبز باغ وکھانا، پہلے اگلے نو سر تے بٹھا لینا، تے بعد ہی پیر دی جتی سمجھنا، تے پھر سر پیڑی بنے گی۔ مستقل مزاج بنو، حضور مستقل مزاج سن۔ صحیح بخاری اندر ہے، سیدنا حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام دی ہر بات انہوں لکھ دے سن۔ بعض صحابہ نے کہ عبداللہ ہر گل نہ لکھیا کر، اللہ دے نبی کدی غصے چ، کدی مزاج، کدی خوشی، کدی غمی، بندے دے نال نے چیزاں، مزاج بدلدا رہندا تے تو ہر گل ہی لکھ لینا ہے۔ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ نے لکھنا بند کر دیتا۔ آقا فرماندے نے عبداللہ میری بات نو لکھدا نہیں، فرمایا سونے وہ صحابہ منع کردے نے، تسی کدی خوش ہوندے ہو، کدی غمی وچ ہوندے ہو، کدی مسکرا رہے ہوندے ہو، کدی غصے وچ ہوندے ہو، تے صحابہ کہندے نے ہر گل نہ لکھیا کر۔ آقا نے کی فرمایا؟ فرمایا عبداللہ اپنا قلم اٹھا، والذی نفسی بیدہ، مینوں اللہ دی قسم ہے جدے قبضے چ میری جان ہے، عبداللہ میں صبح بولاں، شام بولاں، میں غصے چ بولاں، مزاح چ بولاں، میں خوشی چ بولاں، غمی چ بولاں، عبداللہ میں جدوں بولاں گا اللہ دی توفیق نال میں حق بولاں گا، میں سچ بولاں گا۔ مستقل مزاج، اے نہیں ہے بھی ایتھے تھوڑا جا فائدہ ویکھیا تے ماشاءاللہ عقیدے ہی بدل گئے، ذہن ہی بدل گئے، نہیں، مستقل مزاج بنو اگر معاشرہ بدلنا ہے تا۔ آؤ ذرا سنو، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے مزاج گرامی دا قرآن پاک وچ ذکر کیتا ہے، توجہ کرے اج۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماندے نے تحقیق اسی اپنے پیغمبر دی زندگی نو تواڈے واسطے بہترین نمونہ بنا دیتا ہے، اسوہ حسنہ بنا کے پیش کیتا ہے، آئیڈیل دے طور تے پیش کیتا ہے۔ تسی اہل ایمان انج زندگی گزارو جویں میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے گزاری ہے۔ حضرات محترم، میری مجلس دے اندر تسی جننے میرے ویر بزرگ آ کے بیٹھے جے، کسے شعبے نال بھی تعلق رکھ دے جے، حضور دی سیرت دا مطالعہ کرو۔ کوئی سکول ٹیچر ہے، ایندی بھائی ڈبنگ ذرا ختم کرے آج، سادہ آواز کھولے جائے۔ کوئی سکول ٹیچر بیٹھا ہے، وہ بھی نبی پاک علیہ السلام دی سیرت دا مطالعہ کرے، انہوں پتہ لگے گا حضور دی سیرتوں کہ میں اپنے طالب علماں نو
کنج تعلیم دینی ہے میری مجلس وچ بہن والا کوئی شوہر ہے حضور دی سیرت دا مطالعہ کرے انہوں پتہ لگے گا میں اپنی بیوی نال کنج دا سلوک کرنا ہے میری مجلس دے اندر بہن والا حضرات محترم کوئی باپ ہے حضور دی سیرت دا مطالعہ کرے انہوں پتہ لگے گا میں اپنی اولاد دی تربیت کنج کرنی ہے میری مجلس بہن والا کوئی واعظ کوئی خطیب ہے وہ بھی نبی پاک دی سیرت نو اچھی طرح پڑھے انہوں پتہ لگے گا میں اپنے سامعین دے سامنے کنج واز کرنا ہے کیونکہ اللہ تعالیٰ نے میرے پاک پیغمبر نو کامل و اکمل بنایا ہے اشرف والا بنایا ہے کمی چھڑی کوئی نہیں ہے لہذا آج دی نشست دے اندر نبی پاک علیہ السلام دی سیرت دیکھن مول پہلو سیکھ کے جاؤ مزاج مصطفیٰ صلی اللہ علیہ وسلم حضور دا مزاج گرامی کیسا سی اللہ فرما دینے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ اللہ رب العالمین نے میرے محبوب علیہ السلام دے سینہ پاک تے قرآن نازل فرمایا اللہ رب العالمین فرما دے نے سونیو اسی اپنے فضل و احسان دے نال توانو نرم دل بنایا ہے نرم طبیعت والا مٹھی زبان والا سونے انداز والا بنایا ہے اللہ فرما دے نے سونیو اگر اسی توانو نرمیاں نہ عطا کر دے تواڈے مزاج اندر نرمی نہ پیدا کر دے تے کوئی بندہ تواڈے قریب ہی نہ آندا کوئی بندہ تواڈی گل سنن واسطے تیار ہی نہ ہوندا اللہ اکبر مانے دا ٹبے دے رہن والے میرے مسلمان بھائیو گردو نواں تو آن والے ویریو اگر نبی پاک علیہ السلام نو اللہ نرم مزاج نہ بنا دے تے پھر بندے قریب نام دے اے میں نہیں کہہ رہا اللہ رب العالمین کہہ رہے نے کی پتہ لگیا اللہ دے نبی نرم مزاج انسان سن شفقتاں کرنے والے مٹھے بول بولن والے سخت مزاج نہیں سن میرے پیغمبر اے میرے نبی دیاں نرمیاں ہی نے کوئی روم چھڑ کے آیا کوئی فارس چھڑ کے آیا کوئی حبشہ مڑ کے واپس نہ گیا تسی بھی نرم مزاج بن جاؤ دنیا دیوانی ہو جائے گی لوگ قریب آ جان گے اللہ دے قرآن دا دوسرا مقام سنیا جے اللہ فرما دینے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ اللہ رب العالمین فرما دینے اسی اپنے پیغمبر نو رحمت للعالمین بنایا جہانا واسطے رحمت بنا کر کے بھیجی ہے اللہ دے نبی عورتاں واسطے بھی رحمت مرداں واسطے بھی رحمت چھوٹیاں واسطے بھی رحمت بڑیاں واسطے بھی رحمت اپنیاں واسطے بھی رحمت بیگانیاں واسطے بھی رحمت یاراں واسطے بھی رحمت اغیاراں واسطے بھی رحمت سجناں واسطے بھی رحمت دشمناں واسطے بھی رحمت نوریاں واسطے بھی ناریاں واسطے بھی خاکیاں واسطے بھی عربیاں واسطے بھی اجمیاں واسطے بھی گوریاں واسطے بھی کالیاں واسطے بھی رحمت بن کے آئے اس آیت کریمہ نو انج سمجھو میرے موضوع دے متعلقہ سمجھی آجے نبی پاک نو اللہ نے رحمت للعالمین بنایا ہے انج ترجمہ کرم تے غلط گل نہیں ہوئے گی اللہ دے نبی رحم دل مزاج سن رحم کرنے والے درگزر کرنے والے معاف کر دینے والے اللہ اکبر تحمل مزاج سن میرے پیغمبر تسی بھی اپنا مزاج رحم دل بنا لو اللہ دے قرآن دا تیسرا مقام سنیا جے اللہ فرما دینے لَقَدْ جَاءَكُمْ
جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہ رب العالمین فرماندے نے تحقیق اسی تانوں رسول عطا کیتا ہے جیڑا نبی اپنی امت دا غم برداشت نہیں کردا، امت تے کسے مشقت دا آ جانا اللہ دے نبی تے گراں گزردا ہے، بلکہ فرمایا حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم، فرمایا سی اپنے پیغمبر نو حریص بنایا ہے، امت دی فکر رکھن والے، امت دی خیر طلب کرن والے۔ نبی پاک دا مزاج گرامی خیر خائی والا مزاج، کسے نو کوئی دکھ نہ آوے، کسے تے کوئی صدمہ نہ آوے، کسے نو کوئی تکلیف نہ آوے۔ ساڈا مزاج کیے جدوں ساڈے کول گڈی کوٹھی آ جائے، جدوں ساڈے کول بینک بیلنس آ جائے، جدوں ذرا شہرت لب جائے، ذرا چودھر آ جائے، پھر اسی کہنے لے تھاڈیاں کادیاں پریشانیاں تے تسی جانو، پر آپ پریشانیاں اندر، پہنا ٹینشن اندر، رشتہ دار مصیبتاں اندر، ساڈا جواب آندا ہے اسی کی کریے؟ تسی جانو تھاڈیاں ٹینشناں جانن، تسی جانو تھاڈیاں پریشانیاں جانن، تسی جانو تھاڈیاں مصیبتاں جانن، مینوں کسے دی کی پرواہ ہے؟ میرے کول کوٹھی بھی ہے، میرے کول گڈی بھی ہے، میرے کول بینک بیلنس بھی ہے، میرے کول شہرت بھی ہے، مینوں کسے دی کوئی پرواہ نہیں۔ اپنی اوقات بھول جانے ہاں تے خیر خائیاں ساڈے چوں ختم ہو جاندیاں نے۔ میرے آقا کریم اتنے خیر خواہ انسان نے، آپ دا مزاج خیر خائی والا مزاج ہے۔ اللہ اکبر، اللہ دے نبی دا مزاج کسے نو کوئی تکلیف نہ آوے، کسے تے کوئی دکھ نہ آوے، پوری امت نو نفع پہنچان والا مزاج نبی پاک علیہ السلام دا۔ حدیث پاک تے غور کرے آجے، آقا علیہ السلام نے فرمایا دنیا کائنات دے لوگوں رات نو سون تو پہلے ویکھیا کرو، اے تاڑے گھراں دے اندر جڑے استعمال والے برتن ہوندے نے نا، انہاں برتناں دا منہ ٹھک کے سویا کرو، انہاں برتناں دا منہ کج کے سویا کرو۔ اللہ دے نبی کا دے لئی فرمایا سال اندر ایک رات انج دی ہے جدوں آسمان تو بیماریاں دا نزول ہوندا ہے، آسمان تو بیماریاں اتاریاں جاندیاں نے، تے جننے برتن ننگے منہ پے ہوندے نے گھراں اندر، میری ماں بہنوں تواڈے خصوصی گل سننے والی ہے، جتنے ننگے منہ برتن گھر پے ہوندے نے، اے بیماریاں انہاں برتناں چ داخل ہو جاندیاں نے، انہاں برتناں چ آ جاندیاں نے، تے ساڈیاں بہوں بیٹیاں ماواں بہناں بیویاں او برتن استعمال کردیاں نے، کھانے بنادیاں نے، ساڈے سامنے رکھدیاں نے، نتیجہ کی نکلدا ہے؟ بیماریاں پھیلدیاں نے، ہیپاٹائٹس دی بیماری، شوگر دی بیماری، بلڈ پریشر دی بیماری، اللہ معاف کرے بلڈ کینسر دی بیماری، بیماریاں پھیل جاندیاں نے۔ آقا فرماندے نے سون تو پہلے انہاں برتناں دا منہ ٹھک کے سویا کرو، کتے تانوں کوئی بیماری نہ لگ جائے، تواڈے تے کوئی مشکل دا وقت نہ آ جائے۔ اتنے رحیم و کریم آقا، اتنا خیر خائی والا مزاج نبی پاک علیہ السلام دا، فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہ رب العالمین فرماندے نے اسی اپنے پیغمبر نو خیر خواہ انسان بنایا ہے۔ حضرات محترم نبی پاک علیہ السلام دا مزاج گرامی پورا قرآن ہی نبی پاک دا مزاج بیان کردا ہے، پورا قرآن ہی میرے نبی دا اخلاق، میرے نبی دا رویہ بیان کردا ہے۔ توجہ کرو تے میں تواڈے سینے ٹھارنا محبت دی گل نال، سورت جہانوں سونی سیرت قرآن لوگو، سورت جہانوں سونی سیرت قرآن لوگو، فلکوں فرشتے آون بن کے دربان لوگو،
فلکوں فرشتے آمن بن کے دربان لوگو آمینہ دا بیٹا علی موڈے تے کملی کالی آمینہ دا بیٹا علی موڈے تے کملی کالی ختم نبوت والی رب تو ہے شان پالی جس تے درود بھیجے آپ رحمان لوگو سورت جہانوں سونی سیرت قرآن لوگو رات معراج والی سلیمان جے بختاں والے صفاں وچ کھڑائے اللہ مصراں دیاں تختاں والے صفاں وچ کھڑائے اللہ مصراں دیاں تختاں والے کلے نو مصلا دے کے میرے آقا نو مصلا دے کے بنایا امام لوگو سورت جہانوں سونی تسی انج بیٹھو جی میں کار بڈی نو وعدہ نہیں دے کے مولوی ٹیل لا لے اسی نہیں بولنا اللہ ویک اللہ بزرگاں دا پیار ویکھو یار اللہ انہوں سلامت رکھے تے جوان ٹھنڈے ہوئے بیٹھے نے کوئی نہیں بول دے چلو کوئی گل نہیں تہاڈی مرضی ہے میں تہاڈا مہمان ہاں مگر میں اللہ دی توفیق نے ایک جملہ ایک پڑھن لگا نبی پاک دی عظمت اندر مینوں اپنے رب دیاں امید ہے اس مجمع چ بندہ ہن چپ رہنا ہی کوئی نہیں ایڈا وڈا جملہ ہے اللہ اکبر نبی پاک دی عظمت تے شان دی اندر ایڈا پیار والا جملہ ہے جابر دی ہانڈی وچوں مجمع رجاون والا جابر دی ہانڈی وچوں مجمع رجاون والا حشر دہاڑے سونا امت بخشاون والا حشر دہاڑے سونا امت بخشاون والا کوثر تے بہ کے آقا کوثر تے بہ کے آقا ونڈن گے جام لوگو سورت جہانوں سونی سیرت قرآن لوگو فلکوں فرشتے آمن بن کے دربان لوگو اللہ رب العالمین فرما دینے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا میرے پیغمبر علیہ السلام دا مزاج گرامی میں تمہیدن تو انو دسی ہے اللہ دے نبی معتدل مزاج سن میرے نبی مستقل مزاج سن اللہ دے نبی نرم مزاج سن حضور رحم دل مزاج سن اللہ دے نبی خیر خائی والا مزاج رکھ دے سن اگلی گل تے غور کرے آجے نمبر 6 حضرات محترم نمبر 6 نبی پاک علیہ السلام خوش مزاج انسان سن اللہ دے نبی ہسمخ انسان سن میرے پیغمبر خوش طبیعی کریا کر دے اللہ دے نبی تبسم بھی فرمایا کر دے ذرا خوش مزاج بھی بن جو ساڑھے کئی بندے انج دے نے انہوں جدوں ویکھ لو انہوں دے متھے تے واٹی نظر آنگے جدوں ویکھ لو غصے دے پرے ہی نظر آنگے جدوں ویکھ لو انہوں دیاں کھا متھے تے ہی نظر آنگیاں کڑی تے 9 بجے ہونگے انہوں دے 9 بجے ہی 12 بجے ہونگے عجیب جی کیفیت ہوندی کئی بندیاں دی انج دا مزاج بھی نہیں ہونا چاہیے لوگاں نو قریب لے آنا ہے مزاج خوش مزاج بن جا بندے کہیں دے نا یار فلاں بندہ بڑا خوش مزاج بندہ ہے او دے کول بہ جانے ہاں طبیعت فریش ہو جاندی ہے ایڈے پیار دے جملے بول دائے دل خوش ہو جاندہ ہے تے بندے ہی کہہ رہے ہوندے نے اس بازار وچوں نہیں لنگنا کیوں بھائی جانا تی ادھر ہی ہے آدھا ادھر والے بازار لنگ جانے ہیں کیوں بھائی ادھر ہی جانا تے ادھر لنگنے آدھا او بیٹھا ہی خشکی دا ماریا
اندے کولوں لنگ کے ساڈے تے بھی خشکی پی جانی، انہیں کوئی نہ کوئی نویں سنانی، پھر بندے قریب نہیں آندے، بندے دور جاندے۔ خشکیاں چھڈو، خوش مزاج بن جاؤ، چہرے تے رونق بھی رکھیا کرو۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام تبسم فرمایا کر دے، اللہ دے نبی مزاح بھی کریا کر دے اپنے ساتھیاں نال، صحابہ نال، چہرے تے رونق بھی ہونی چاہیے۔ یہ بھی کوئی حال نہیں بندے دا ہر ویلے بندہ غصے چی پریا رہے۔ اے میرے مسلمان بھائیو، میں ذمہ دار سٹیج تے بہ کے ذمہ داری نال گل کر رہا ہاں، اللہ دیو بندیو غور کریا جے، اللہ دی قسم ہے جویں نماز اندر رفع الیدین کرنا، آقا کریم دی سنت ہے، شلوار تخنیاں تو اوپر رکھنا نبی پاک دی سنت ہے، نماز اندر ہاتھ سینے تے بننا نبی پاک دی سنت ہے، اچھی آمین کہنا نبی پاک دی سنت ہے، چہرے تے داڑھی مبارک سجانا آقا کریم دی سنت ہے۔ سونےو سچی گل ہے، مسکرانا بھی نبی پاک دی سنت ہے، تبسم کرنا بھی نبی پاک دی سنت ہے۔ اے میں گل کوڑوں نہیں کہہ رہا، صحیح بخاری وچ لکھیا ہے، سیدنا حضرت جریر بن عبداللہ رضی اللہ تعالیٰ بیان کر دینے، میں کملی والے آقا نال جدوں بھی ملاقات کیتی ہے تے میں سونے آقا نو مسکرا دیاں ہی ویکھیا ہے، میں نبی پاک نو تبسم فرما دیاں ہی ویکھیا ہے۔ اللہ دے نبی دے چہرے تے رونقاں ہوندیاں سن، تبسم ہوندا سی، مسکراہٹ ہویا کردی سی، تے ساڈے بندے جدوں ویکھ لو غصے دے پرے، جدوں ویکھ لو انہاں دے جناب متھے تے تریڑیاں، نہیں میرے مسلمان بھائی، چہرے تے رونق بھی ہونی چاہیے، مسکراہٹ بھی ہونی چاہیے۔ اللہ دے نبی تبسم فرمایا کر دے۔ حضرات محترم، ایک بوڑھی عورت، عمر رسیدہ عورت نبی پاک علیہ السلام کو آئی، آ کے کہندی اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم، سونےو میں بھی جنت چ جانا ہے، دعا کرو نا اللہ مینوں جنت عطا کر دے وے۔ تے آقا فرماندے نے بی بی بڈھے بندے تے جنت چ جانا ہی کوئی نہیں، بڑھیاں بندیاں تے جنت چ جانا ہی کوئی نہیں۔ تے بی بی رون لگ گئی، پریشان ہو گئی، انہیں کہ اللہ دے نبی یہ کی ہویا، ہن ساڈا کی قصور ہے دی اندر، اسی کدوں چاہندے سی کہ اسی بڈھے ہو جائیے، پر یہ تے رب دا قانون ہے، جوانی تے بڑھاپا آنا ہی آنا ہے، ہن ساڈی کی غلطی، اسی کیوں نہیں جنت تے جانا؟ تے آقا مسکرا کے فرماتے نے صحابہ دسو ماں جی نو، میرے کہن دا مطلب یہ نہیں ہے کہ انہاں جنت چ نہیں جانا، بلکہ اللہ دا قانون جیڑا مومن بڑھاپے وچ بھی فوت ہوئے گا اللہ انہوں جنت چ جوان کر چھڑے گا۔ جنت دے اندر بڑھاپا، کمزوری، لچاری، بیماری ہے ہی کوئی نہیں۔ لہم دار السلام، او سلامتی دا گارے۔ نبی پاک علیہ السلام نے مزاح فرمایا صحابیہ نال، محبت دا جملہ بولے آئے، تسی بھی کدی ہس لیا کرو، کدی چہرے تے رونق لے آیا کرو۔ اللہ دے نبی مزاح کر دے، ہاں میرے پیغمبر مزاح جھوٹ نہیں سی بولیا کر دے، بے ہودہ مذاق نہیں سی کر دے، جویں ساڈے نوجوان ماواں پینا دے مزاح کرن لگ جاندے نے، انج نہیں، صاف ستھری گل مزاح اور سچ بولیا کر دے۔ ایک صحابی نبی پاک علیہ السلام کو آیا، کہندا اللہ دے نبی اللہ علیہ وآلہ وسلم، سونےو میں غریب بندہ، ماڑا بندہ، اللہ دے نبی میں نو ایک اونٹ دی ضرورت ہے، سواری چاہی دی ہے، پریشان ہونا سواری دی وجہ تو، سونےو مہربانی ہوئے گی میں نو ایک اونٹ دے دیو۔ تے اللہ دے اے بندہ پریشان سی نا، سواری کوئی نہیں، بیچارہ پریشان ہوندا رہندا سی۔ اللہ دے نبی خوش طبی کر کے دی طبیعت خوش کرن لگے۔ آقا فرماندے نے کوئی گل نہیں، اسی تینوں ایک اونٹھنی دا بچہ دینے، اونٹھنی دا بچہ۔ انہیں کہ اللہ دے نبی بچے دا میں کی کرنا ہے، میں نو بڑا اونٹ چاہیے ہے، میں کڑا پالن واسطے منگے ہے، میں تے سواری واسطے منگے ہے۔ تے آقا مسکرا کے فرمایا، او سونیا جیڑا تینوں اونٹ دیاں گے او بھی تے کسی اونٹھنی دا بچہ ہی ہوئے گا، وہ بھی تے کسی اونٹھنی جڑیاں ہوئے گا۔ یعنی اللہ دے نبی مزاح فرما رہے نے اپنے صحابی نال، تسی بھی خیر نال کدی ہس لیا کرو، کدی چہرے تے رونقاں لے آیا کرو۔ ساڈے کئی بندے انج دے نے، گھر آ جان تے بچے پیٹی تھلے وڑے ہوندے، بیگم پردے پیچھے، باجی تانوں کی انہیں کو چپ کرو، حاجی آ گئے، حاجی آیا کہ پتہ نہیں زلزلہ آیا، یہ کیڑا حاجی ہے بھی گھر آ تے بچے ہی پیٹی تھلے، کوئی مزاج ہے؟ جدوں گھر آمدا ہے تو غصے نال بھریا تے اڈے وال تے پتہ نہیں کی دا۔ اچھا لوکاں نال باہر بڑا چنگا ہے،
لوگوں کو ملے گا حضرت صاحب، علامہ صاحب، فاما صاحب، فلاں جی، ہاں جی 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 بالکل جی انجی ہے جی، لوگوں کو بڑا میٹھا ہے۔ یاراں نو ملدا ہے کڑائیاں، برگر، شوارمے، پیزے، تے گھر آ گیا تے کلا ہی سلطان رائی، کسے دی سندا ہی نہیں، بولن دیندا ہی نہیں، انہاں نو ساہ لینا اوکھا ہویا پیا، تے او بھی نکراں لاگ کے کہندے نے اللہ اے دے تو ساڈی جان چھڑا ہی دے، اے ساڈے مگروں لا دے نو۔ پھر اپنے بھی قریب نہیں بہندے، بہن بھرا بھی، بچے بھی کول نہیں بہندے، مزاج سونا بنا، سارے نال چنگا بنیا پھردا تے گھر والےاں نال بولدا ہی نہیں چج نال۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا تہاڈے چوں اچھا انسان ہو جدا اخلاق اچھا ہے، تے اخلاق اندر کامل ہوئے جڑا گھر والےاں نال اچھا ہے۔ جے تو گھر والےاں نال اچھا نہیں تو کوئی اچھا نہیں، بیوی بچیاں نال اچھا نہیں، بہن بھراواں نال اچھا نہیں، تے پھر تو کادا اچھا ہے بھائی؟ لوکاں نال اچھا بڑیا پھردا ہے تے جنہاں نال رہندا ہے انہاں نوں وڈ پینا ہے۔ نہیں نہیں میرے مسلمان بھائیو، اچھا اخلاق بناؤ، اچھا مزاج بناؤ، اپنا خوش مزاج انسان بن جو۔ میرے پیغمبر تبسم فرمایا کر دے، سونا بولے تے بن دے سپارے، میرے آقا دی گفتار ویکھو، دشمنان نے بھی تعریف کیتی، کملی والے دا کردار ویکھو، کملی والے دا کردار ویکھو، سونی اکھیاں تمہارے ستارے، چن انگلی دے من دا اشارے، چن انگلی دے من دا اشارے، مسکراوے تے چانن کھلارے، او دے مکھڑے دے انوار ویکھو، او دے مکھڑے دے انوار ویکھو، بے زباناں نو کلمے پڑھائے، اچے سر نیویاں دے کرائے، اچے سر نیویاں دے کرائے، گورے کالے اکٹھے بٹھائے، گورے کالے اکٹھے بٹھائے، شاہ بطغاں دا دربار ویکھو۔ نبی پاک علیہ السلام خوش مزاج انسان سن، خوش طبی کریا کر دے سن، مسکرایا بھی کر دے۔ آقا فرماندے نے ایک مسلمان دوسرے مسلمان بھائی نو مسکرا کے خندہ پشانی نال سینے لال ہے، اللہ اس بندے نو صدقے دا ثواب عطا کر دینے۔ لہذا خوش مزاج بن جا۔ اللہ دے نبی صرف بار والیاں نال نہیں سی اس کے گل کر دے، بلکہ گھر والیاں نال بھی انج دی روٹین سی۔ اے کدی تمہیں بیوی بچیاں کول بیٹھ کے کوئی محبت دا جملہ بھی بولیا کر، بہن بھراواں کول بیٹھ کے کوئی پیار دی گل بھی کریا کر، امی ابو دے کول بیٹھ کے کوئی انج دا پیار دا جملہ بول، انہاں دے دکھ دور ہو جاون، ٹینشناں دور ہو جاون۔ ہر ویلے وٹیا ہی رہنا ہے، ہر ویلے غصے اندر ہی رہنا ہے۔ نبی پاک علیہ السلام دا مزاج گرامی کیسا گھر والیاں نال، امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیاں نے، حضور دا ایڈا پیارا رویہ سی ساڈے نال۔ گھر دے اندر نبی پاک ہوندے میں پانی پی رہی ہاں تے آقا فرمایا کر دے عائشہ کلی پی رہی ہیں پانی، مینوں بھی پلانا، تے میں پانی والا پیالہ نبی پاک نو دینا۔ اللہ دے نبی پیالہ ویکھن لگ جانا، جتھوں ویکھنا عائشہ نے ایتھے ہونٹ رکھ کے پانی پیتا ہے، اللہ دے نبی اوتھے ہی ہونٹ رکھ کے پانی پیندے سن۔ یہ گلاں تانوں میرے علاوہ دسنیاں ہی کسے نے۔ او بھائی نبی پاک علیہ السلام دا اپنی بیوی نال اس نے سلوک اوتھے منہ لایا جتھے امی عائشہ نے منہ لایا، مگر ایتھے پائی وہ ساڈے مولویاں نے ماں ہی اینا کیتا ہے کہ بیگم نو انجی مجرم بناتا ہے۔ ماں دا بڑا مقام ہے، یہ کوئی شک نہیں، ماں دے قدمہ جنت ہے، تے بیگم دی بھی کوئی ہے عظمت کے کوئی نہ، بیگم دنیا دے جنت کہ اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنہوں اللہ تعالی نے نیک صالح فرما بردار بیوی دیتی ہوندی دنیا تے ہی جنت ہے۔ یہ حدیثاں سناندے ہی نہیں۔ انسانیت دا سب تو پہلا رشتہ ماں باپ دا رشتہ نہیں ہے، میاں بیوی دا رشتہ ہے۔ یہ دی بھی کوئی اہمیت ہونی چاہیے دی ہے، اینو جو مرضی کہی جاؤ، یہ دی کوئی قدر اہمیت نہیں۔
پر مسئلہ یہ بھی ساڈا کوئی نوجوان جے بیگم نال کو حسن سلوک کر بھی لے اسی انہوں تمغہ ہی ایڈا وڈا پانے ہیں گالے چو دوبارہ نا نہیں لیندہ. عجیب جہا ساڈا او پروفیسر عبدالرزاق ساجد صاحب کہندے نے میں چھوٹا سی امی نال کام کرانا تے انہوں نے کہنا میرے پتر رنگا پتر ہی کوئی نہیں, بھیناں دے کام آنا ساڈے بھرا ورگا بھرا ہی کوئی. آندے جوان ہویا شادی ہو گئی. ایک دن میں گیا تے میری بیگم جڑی نا گنڈے کٹ رہی سی, وہ دے اکھاں وچ پانی آ رہا سی, مینوں آندا ترس آ گیا. بیگم جو ہوئی یار بیوی ہے, میں بھی ایک چھری پھڑی میں بھی کٹن لگ گیا. تے امی کہندی ہاں, میں کہا کی ہویا امی جی خیر ہے؟ تے بھیناں کھڑوتیاں کہندیاں واہ پروفیسراں ہونے ہی اے مہینے دو ہوئے تے تھلے ہی لگ گیا تو. میں کہا ہویا کیا مرید ہی ہو گیا. میں لے چنگا تمغہ پایا جی. امی دے کام آواں میرے ارگا پتر ہی کوئی نہیں, بھیناں دے کام آواں میرے ارگا بھرا ہی کوئی نہیں, تے جے کتے بڈھی دی گل مان لاں تے مرید ہی ہو گیا. اے کہدا مرید؟ اور جڑا بیوی نال حسن سلوک کرے اینوں رن مرید کہنا ہے. اے خاندانی بندہ ہوندا ہی, اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا طریقہ ہے, حضور دی سنت ہے بیوی نال حسن سلوک کرنا. جڑا بیوی نال اچھا سلوک کرے رن مرید اونوں نہ آکھیا کر, رن مرید اونوں کہیا کر جڑا بڈھی پیچھے لگ کے ماں باپ نوں تکے مارے. رن مرید اونوں کہہ جڑا بڈھی پیچھے لگ کے نماز نہ پڑھے داڑھی منہ نہ چھڈے, اینوں رن مرید آکھیا کر. اے رن مرید نہیں جڑا بیگم نال اچھے بول بولدا ہے, پیار دی گل کردا ہے, حسن سلوک کردا ہے. اے تے خاندانی بندے کردے. میں اپنے بزرگاں نوں بھی کہاں گا ساڈے چ بڑی دو نمبری ہے معذرت نال. ساڈی بیٹی نوں تکلیف ہوئے نا تے بابا جی کرفیو لا لین گے گھر. او میرے 4 پتر تے دھی میری دکھی, چلو اینوں چیک کراؤ لے کے جاؤ ہسپتال. تے 9 کہہ دے بابا جی اج میرے سر نوں پیڑ ہے, تے میں اپنے شوہر نوں لے کے دوائی لینی نا, چلو اے سارے کام تے اے ڈرامے کردی ہی رہندی. اچھا جی تہاڈی بیٹی نوں کوئی ڈرامہ نہیں آندا, اے ڈرامے اے کسے دی بیٹی ہے نا, مگر اے دا بھی کسے نوں بڑا درد ہوندا جے. اے بھی کسے دے جگر دا ٹکڑا ہے, اے بھی کسے نادا نخریاں نال پالی ہے. اپنی بیٹی دی تکلیف ہوندی ہے تے کسے دی بیٹی دی کوئی تکلیف نہیں. میرے پیغمبر نے طیف والیاں دے پتھر کھا کے دعاواں دتیاں نے, پر میرے نبی نہیں فرمایا سی جن نے میری دھی فاطمہ نوں ستایا انہیں مینوں ستایا. تو لوکاں دیاں بیٹیاں نوں ذلیل نہ کریا کر. نبی پاک علیہ السلام اپنی زوجہ کول برتن پکڑے آئے, حضور دا گھر والیاں نال کیسا مزاج ہے, اوتھوں پیتا جتھوں امی عائشہ نے پیتا. امی عائشہ رضی اللہ تعالیٰ فرماندی اللہ دے نبی میرے نے اتنا پیار کریا کردے سن, بعد دفعہ ایڈی محبت جتاں دے. تے میں ایک دن پوچھ لیا اللہ دے نبی اے جڑا میرا تہاڈا پیار ہے اینوں کی نام دیندے ہو, کنا ایک گہرا پیار ہے, کنی ایک گہری محبت ہے. تے ساڈے ورگا ہوندا تے انہاں کہنا تینوں تے چج دی گل لمدی نہیں نا, تے انج دی گل انہیں گوانڈی نال کرنی, تہاڈے نال ہی کرنی, تہاڈی بیوی ہے. سندا ہی نہیں, بہندا ہی نہیں کول, گل سندا ہی نہیں, ہر ویلے آکڑیا پھردا ہے. تے آکڑیا رہے, باہر دا بندہ ایک میٹھا جملہ بولے گا تے تیری عزت لٹ کے راہ پی جائے گا. بڑی خیر خائی دی گل دس رہا جے تانوں, بیٹھیا کر, گل سنیا کر, او دے جذبات نو سمجھیا کر, وگرنہ باہر دا بندہ تیری عزت لٹ جائے گئی. نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ امی عائشہ رضی اللہ تعالیٰ فرما دیا آقا جی اے جڑا میرا تہاڈا میرا پیار اینوں کی نام دیندے ہو؟ آقا فرماندے نے عائشہ رضی اللہ تعالیٰ عنہا اے میری پیاری حمیرہ, اے میری پیاری عائش, تیرا میرا پیار ایڈا گہرا ہے جی میں رسی نوں گھٹ کے گنڈ مار دیتی جائے, اتنا مضبوط میرا تیرا پیار ہے. تے امی عائشہ رضی اللہ تعالیٰ فرما دیا نے بعض دفعہ اللہ دے نبی تھوڑے جے میرے تو خفا ہو جانا کسے گل تو, تے میں فوراں کہنا سناؤ پھر سونیو گنڈ کھول تا نہیں گئی, او پیار والی گنڈ کھلی تا نہیں. تے اللہ دے نبی نے فوراں ہی مسکرا پینا, فرمایا نہیں نہیں گنڈ اپنی جگہ تے بالکل ٹھیک ہے, چہرے تے تبسم آنا, رونقاں آ جانیاں. تسی بھی خیر نال کدی پیار دا جملہ بولیا کرو, اے کدی مو چہرے تے رونق بھی لے کے آیا کر. اللہ دے نبی خوش مزاج انسان سن, خوش طبی کریا کردے سن. ساڈا مزاج ہی بڑا کھڑے, اسی اپنے یاراں نوں جو مرضی کہندے رہیے پر سانوں کوئی گل نہ کرے, اسی یاراں نال جو مرضی کردے رہیے, یاراں دا
دا مان ہی نہیں رکھ دے، یاراں دا احترام ہی کوئی نہیں ساڈی اندر۔ ایتھے پتہ کی ہوندا ہے، ساڈے کول جدوں گڈی کوٹھی آ جاندی ہے، جدوں جناب 4 روپیے لب جاندے نے، اسی اپنی اوقات ہی بھول جانے ہاں تے لوگاں نوں پہچانن تو انکار کر دینے ہاں۔ او چوک دے اندر ایک جناب چودھری صاحب پراڈو تو اترے نے، ادھر ایک بندہ یاراں نال جا رہا سائیکل لے کے، اونے ویکھیا، کہن لگا یار اے تے مینوں چودھری حشمت لگدا پیا اے۔ اونے آکھیا بالکل چودھری حشمت بڑا وڈا بندہ علاقے دا وڈیرا ہے۔ کہن لگا ہن وڈیرا ہو گیا، اللہ نے رنگ لا دیتے نے، اے میں تے کٹھے پڑھدے رہے ہاں سکول اندر، فلاں پنڈ دا جڑا سکول ہے اوتھے اسی میٹرک کٹھیاں کیتی ہے۔ اونے کہا جا پراں ایڈا وڈا بندہ تیرے نال کتھوں پڑھدا رہا ہے؟ آندا یار پڑھدا رہا میں کوئی جھوٹ بولدا پیاں۔ آندے نے جیڑا تے بلا خاں لاگے جا خاں۔ اے ہن بڑے مان طرح نال قریب گیا، کہندا سنا وی چودھری کی حال ہے؟ آندا اللہ دا شکر ہے، تو کون ہے؟ آندا مینوں نہیں پہچانیا، میں تیرا یار اسلم، آپاں کٹھے ہی پڑھدے رہے ہیں سکول دی اندر۔ ہن اینوں یاد آ گئیاں ساریاں گلاں، انہیں پہچان لیا تے سجے کھبے ویکھ کے کہندا لے بندے کی کہن گے میں پراڈو تو اتریا، اے سائیکل والا بندہ ہے تے دی میری یاری میرے نال پڑھدا۔ بندیاں نے کہنا لے غریب جین دے نال پڑھدا رہیا ہے، میری تے عزت وچ فرق پہ جانا ہے۔ آندا نہیں بھائی میں تینوں نہیں پہچانیا۔ انہیں کہ یار انج نہ کر، میں تے تیرا او یار ہاں، تیری شرٹ پھٹ جاندی سی تے میں تینوں اپنی لا کے دے دیندا سی، میں تے تیرا او سجنا، اے تینوں سبق یاد نہیں سی ہوندا تے میں تینوں سبق یاد کرایا کردا سا، میں تیرا او یار ہاں۔ استاد مار دے سن تے میں کہندا سی استاد جی اینوں نہ ماریا جے، اے دے حصے دا مینوں مار لیا جے۔ اتنی یاری سی، ایڈا پیار سی ساڈا آپس اندر۔ چل یار تینوں گڈیاں لب گئیاں نے، چودھراں لب گئیاں نے، مقام و مرتبے لب گئے نے، اللہ تینوں اور دے وے، پر انج نہ کر یار پہچانن تو انکار تے۔ آندا نہیں میں نہیں پہچاندا، جا پئی اپنے کام نال کام رکھ، ایویں یاریاں نہ گنڈی جا، ایویں رشتہ داریاں نہ بڑھائی جا۔ انہیں کہ چلو بھائی اللہ تینوں اور دے وے، تو اپنے گھروں کھانا ہے، اسی اپنے گھروں کھانے ہاں، چلو تو بھول گئے تے تیریاں مرضیاں، پر یاد رکھیں چودھری ایک گڈیاں تے کوٹھیاں تے بلڈنگاں ہمیشہ نہیں رہیا کردیاں، انہاں تے بہتا مان نہیں کریدا، تکبر نہیں کریدا۔ آندا جا تو اپنے کام کر، اور ایمانداری نال دس جویں دی نے کر دتی اے دے نال اے دوبارہ کدی دے قریب آئے گا، کدی دی گل سنے گا نہیں سنے گا۔ اللہ اکبر، ٹوٹا دل لے کے یار گھر نوں چلا گیا ہے اپنی انسلٹ کروا کے۔ حضرات محترمہ میں تینوں نبیاں دے امام دی یاری وکھاواں، آ نبی پاک علیہ السلام دے دوستاں دا یارانہ وکھاواں۔ نبی پاک علیہ السلام نو اللہ نے اولاد آدم دا سردار بنایا، نبیاں دا امام بنایا۔ میرے پیغمبر علیہ السلام دے کہ یار حضرت ظاہر رضی اللہ تعالیٰ عنہ پنڈ تھاں دا رہن والا، دیہات دا رہن والا غریب جیا بندہ ہے۔ اللہ اکبر، پنڈ سبزیاں بیجدا ہے تے سبزی لے آ کے مدینے وچ ویچدا ہے تے جدوں مدینے آندا ہے نا سبزیاں لے کے، اللہ دے نبی واسطے پنڈوں تحفہ لے کے آندا ہے، پنڈ دیاں سوغاتاں لے کے آندا ہے۔ اللہ اکبر، ساڈا تے کوئی غریب یار تحفہ لے بھی آئے، اسی قبول تے کی کرنا ہے، الٹا تانے مارنے گلاں کرنے لے 500 والی خوشبو چوک کے لے آئے، لے تو میرے واسطے۔ اللہ دیا بندیا تینوں پتہ نہیں میں برینڈ ہاں، تینوں پتہ نہیں میری شان و شوکت دا، ایک ہی چوک لے آئے 1500 والا سوٹ، اوے 1000 والی جُتی لے کے آ گئے۔ اوے سونیا قیمتاں نہ ویکھیا کر، بندیاں دا پیار ویکھیا کر، قیمتاں نہ ویکھیا کر، یار دی یاری ویکھیا کر، قیمتاں نہ ویکھیا کر، اپنے بھرا دا اخلاص ویکھیا کر۔ چل ماڑا جو ہویا غریب جو ہویا وہ جنی کندی ہے حیثیت لے آیا ہے، اگواں دا لے تینوں پتہ نہیں میں برینڈ ہاں، میں برینڈڈ چیزاں پانا وا، چوک اپنے تحفے نہ دل نہ توڑیا کر۔ اے ویکھ نبی پاک دا صحابی آیا ہے تے نبی پاک واسطے تحفہ پتہ کی لے کے آیا ہے، کدو لے کے آیا ہے، کدو۔ علماء کولوں سندے رہندی ہو نبی پاک علیہ السلام نو سبزیاں اندر کدو بڑا پسند سی، کیوں پسند سی؟ کیونکہ غریب یار دا تحفہ سی، اللہ دے نبی قبول کریا کر دے، پسند فرمایا کر دے، اور نبی پاک علیہ السلام بدلے دی اندر کئی قیمتی تحفے دیا کر دے، کنیاں ہی چیزاں دیا کر دے، تے آقا اپنے یار دا مان انج ودایا کر دے صحابہ دی مجلس دی اندر۔ آقا فرمایا کر دے صحابہ اے میرا یار ظاہر ہے پنڈ دا رہن والا ہے، میں دا یار شہر دا رہن والا،
اے پنڈ تھان دا رہن والا، میں شہر دا، اے یار میرا، اے سجنے میرا، اے متر میرا، ایمانداری نال دسنا۔ اللہ اکبر سونے یا ویرا، جدو نبی پاک صحابہ دی مجلس دی اندر اپنے اس غریب یار نو اپنا یار کہندے ہونگے، اپنا خوبدار کہندے ہونگے، تے کنہ سینہ ٹھردا ہوئے گا، کنیاں محبتاں ود جاندیاں ہونگیاں۔ نبی پاک علیہ السلام دا مزاج گرامی اپنے ساتھیاں دے نال ایک دن اللہ دے نبی مدینے دے بازار وچ جاندے پے نے، مدینے دے بازار اندر انج نبی پاک نوں دی نظر پے گئی، اے بازار وچ ہو کے لا رہا ہے، کدو لے لو، سبزیاں لے لو۔ نبی پاک نے ویکھے اے تے میرا یار ظاہر بازار اندر، سانو ماشاءاللہ کوئی یار نظر آ جائے، کوئی رشتہ دار نظر آئے، آپا خیر نال بازار ہی بدل لینے ہاں، اینوں چاہ نہ پیانی پے جائے، اینوں روٹی نہ کھوانی پے جائے، کوئی کام ہی نہ میرے ذمہ لا دے۔ نبی پاک نے ویکھیا، صحابی نے ویکھیا ہی کوئی نہیں، اللہ دے نبی چل دے اپنے یار دے کول چلے گئے، کمر والے پاسیوں جا کے انج نبی پاک نے مدینے دے پرے بازار اندر انج اپنے یار دیاں اکھاں تے ہاتھ رکھ لینے۔ آقا فرماندے نے دسنا میں کون ہاں؟ حضرت ظاہر کہندے کون ہے جنہیں میری اکھاں تے ہاتھ رکھ لے؟ نبی پاک دے وجود دیاں خوشبوواں لبیاں حضرت ظاہر رضی اللہ تعالیٰ عنہ نو انج اپنی کمر نبی پاک دے سینے نال مسلن لگ گئے نے، بار بار لان لگ گئے، اے تے میرے آقا نے، اے تے میرے مرشد نے، اے تے میرے ہادی و رہنما نے، اے تے میرے پیارے آقا کریم نے۔ نبی پاک علیہ السلام دی یار دے نال یاری، مزاج میرے پیغمبر دا ساتھیاں نال، آخر میرے تے ذمہ داریاں ہی بڑیاں نے، مینوں ٹینشن ہی بڑی، اوے میرے پیغمبر تو ود کے تے ذمہ داریاں تیرے تے کوئی نہیں۔ اللہ دے نبی دا گھر والیاں نال کیسا مزاج ہے، آن والیاں سوال کرنے والیاں نال کیسا مزاج ہے، میرے پیغمبر دا یار نال کیسا مزاج۔ مدینے دا بڑا بازار ہے، اللہ دے نبی اکھاں تے ہاتھ رکھ کے کھڑے، تے آقا فرماندے نے مدینے والےو اے ظاہر میرا غلام ہے، میں ویچنا ہے، دسو کی ریٹ لاندے جے؟ اے میں غلام ویچنا ہے، دسو کی قیمت لاندے؟ کیسا بے تکلفانہ انداز نبی پاک دا۔ اللہ اکبر، حضرت ظاہر فرماندے اللہ دے نبی میں غریب بندہ، میں ماڑا بندہ، میرا ریٹ ہی کوئی نہیں لگنا، تانوں اس سودے چ گھاٹا پہ جانا ہے سونےو۔ تے آقا فرماندے نے ظاہر اے کیڑی گل کیتی ہے، دنیا والے تیری قیمت نام ہی جان دے ہون، میرے رب دیاں تیری بڑی اونچی قیمت ہے، بڑا اونچا مقام ہے۔ کیوں؟ تو یار میرا، تو سجنے میرا، تو متر میرا۔ انج دیاں یاریاں نبی پاک دیاں، انج دیاں خوبداریاں میرے پیغمبر دیاں صلی اللہ علیہ وآلہ وسلم۔ سونے اپنا مزاج انج دا بنا پیارا، اوے سرداریاں، اچھی کہو سبحان اللہ، سرداریاں، غمخاریاں، دلداریاں تے یاریاں محمد اتے ختم ہو گئیاں، سرداریاں سرداریاں غمخاریاں دلداریاں تے یاریاں آقا اتے ختم ہو گئیاں، سرداریاں۔ گل سننے والی جے، چن توڑ کے وکھاوے کیڑا، سدرات خون جاوے کیڑا، سدرات خون جاوے کیڑا، اے عظمتاں سن ساریاں، اے عظمتاں سن ساریاں محمد اتے ختم ہو گئیاں، سرداریاں۔ رتبہ کسے پونا ہی نہیں، نبی غور دنیا تے اونا ہی نہیں، نبی غور دنیا تے اونا ہی نہیں۔ کیوں؟ نبوت دیاں کلواریاں، نبوت دیاں کلواریاں جی آقا اتے ختم ہو گئیاں،
سرداریاں ایویں دور دور رہ کے نہ آکھیا کر اے وہابی نے مندے ہی کوئی نہیں وہابی نے شان بیان کردے ہی کوئی نہیں تسی بھائی سانو سنیا کوئی نہیں کچھ ہم سے کہا ہوتا کچھ ہم سے سنا ہوتا غیروں سے کہا تو نے غیروں سے سنا تو نے آ قریب ہے میں تینوں نبی پاک دی عظمت سناواں پیار والی گل تسی تے ٹھنڈی ہوئے بیٹھے جے اگوں بول دے ہی کوئی نہیں سبحان اللہ پر آؤ تینوں جملہ سناواں نبی پاک تواڈے واسطے کتھے بولن گے محشر دی بچاوے کیڑا اللہ سونے نو مناوے کیڑا اللہ سونے نو مناوے کیڑا مناوے کیڑا حبداریاں ذمہ داریاں حبداریاں ذمہ داریاں آقا اُتے ختم ہو گیاں سرداریاں نبی پاک علیہ السلام دا مزاج گرامی اللہ فرماندے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا میرے پیغمبر دا مزاج گرامی کیسا ہے اللہ اکبر میں 6 پوائنٹ دسے تو آنو حضور معتدل مزاج سن اللہ دے نبی مستقل مزاج سن میرے پیغمبر نرم مزاج سن اللہ دے نبی رحم دل مزاج سن اللہ دے نبی خیر خائی والا مزاج رکھ دے سن تے نمبر 6 میرے پیغمبر خوش مزاج انسان سن خوش طبی کریا کر دے مسکرایا کر دے اگلی گل سنیا جے میرے پیغمبر سادہ مزاج سن اللہ دے نبی دے مزاج اندر سادگی سی نبی پاک دے مزاج اندر عاجزی پائی جاندی سی آؤ ذرا غور کرے آجے توجہ کرے آجے سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے میں ایک دن نبی پاک دی ملاقات واسطے حاضر ہویا پتہ لگیا اللہ دے نبی اوپر والے کمرے چرام کر دے پہنے تے میں چلا گیا اوپر ہی دوپہر دا ویڑا ہے اللہ دے نبی ستے پہنے نبی پاک نے اپنا جبہ مبارک کرتا مبارک اتاریا ہویا ہے تے اللہ دے نبی لیٹے ہوئے نے انج میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم آرام فرما رہے نے تے میں ویکھ کے حیران ہو گیا جہان دا سردار ستا پیا ہے تے نبی پاک دے وجود دے نیچے آپ دی کمر تے کپڑا بھی کوئی نہیں جاننا ہے سنیا میرے پیغمبر دے نیچے کی وچھیا ہویا ہے آج اسی سونیا تے ساڈے نیچے 12 انچ دے مولٹی فوم دے گدی ہوندے نے ریشم دے بستر ہوندے نے اللہ اکبر حضرات محترم بٹیاں قیمتی چیزاں بلکہ ساڈے بندیاں دے لے چل دینے آپ پسندنے نہ گلنا تے لے وی نے 50,000 دا بیڈ لے آئے ہن میں 1,00,000 دا نہ لواں تے میری تے رہندی کوئی نہیں ایندے کول جناب 50 لاکھ دی گڈی ہے میں کروڑ والی نہ لواں میری رہندی کوئی نہیں ایندے کول جناب کروڑ روپے دا مکان ہے میں 2 کروڑ والا نہ لواں تے میری تے رہندی کوئی نہیں مقابلے چل دے پے نے شیداں لگدیاں پیاں نے دنیا دیاں چیزاں دی اندر ایک دوجے تو اگے ودن دی پئی ہوئی ہے اوئے سونے کدی نیکی دے کم وچ مقابلہ کریا کر خیر دے کم وچ مقابلہ کریا کر کدی انج دا مقابلہ کرنا ایس میرے پرا دا پتر قرآن پاک دا قاری ہے میں بھی بیٹے نو قرآن پاک دا قاری بناواں گا ایس میرے ویر دی بیٹی دین دی عالمہ ہے میں بھی بیٹی نو عالمہ بناواں گا اے میرا پرا تہجد گزارے میں بھی تہجد گزار بناں گا اے میرا پرا 5 وقت دا پکا نمازی میں بھی پکا نمازی بناں گا اے میرا پرا جڑا ہے نا اللہ اکبر رب دے رستے چ بڑا صدقہ کرنے والا ہے میں بھی صدقہ کریا کراں گا کہیں انج دے خیر دے کماں وچ بھی حصہ لے لیا کر بس دنیا چیزاں نہیں جی اے نہ ہویا تے لوکی کی کہن گے اے نہ ہویا تے بندے گلاں کرن گے خاندان وچ نک نہیں رہے گی تکلفات دے اندر پے کے اسی اپنیاں زندگیاں نوں ہی برباد کیتی بیٹھے ہاں تکلفات نے ساڈیاں زندگیاں جی اجیرن بنا کے رکھ دتیاں گھراں دے اندر لڑائیاں ہی ساریاں تکلفات دیاں رہ گئیاں نے اللہ اکبر میاں بیوی دا جھگڑا ہو رہا ہے کیوں لڑدے پے جے اونے آکھیا جی میری بیوی دیاں ڈیمانڈاں ہی بڑیاں نے میں نہ کی تیری ڈیمانڈ اونے کہا مولوی جی کی ڈیمانڈ ہونی ہے بس ساڈے رشتہ داراں شادی آ گئی میں انہوں آکھیا بینو 1-2 سوٹ بنا کے دینا اللہ اکبر اچھا یار تے تیری ذمہ داری ہے تیری بیوی دا نانو نقفہ پورا کر لے کے دے کپڑے اونے کہا مولانا
पिछले महीने भी एक शादी गुजरी ते 2 सूट सवा के दिते ने ते मैं क्या कर्मा वाली किहड़े पुराने हो गए, किहड़े फट गए, किहड़े रद्दी हो गए, कोई पा ले इस शादी ते। आंदी है ना ना मैं कादे लई पावां, ये ते पिछले फंक्शन च मैं पा लै, हुण ओही पावां ते बीबियां की कहणगियां, औरतां ते गल्लां करनगियां मैनू मैं नहीं पाने। चल बैणा पा ही लै, नहीं नहीं मैं नहीं पाने, शादी है मेरे रिश्तेदारां दी, मैनू मेहंदी वाली रात दा लैदा जोड़ा चाहिदा है, मैनू बरात वाला लैदा चाहिदा है, वलीमे वाला लैदा चाहिदा है। उन्हें क्या मौलना हुण दसो मैं किहड़े पासे जावां, महीने दी 40,000 मेरी आमदन, 50,000 मेरी आमदन। अल्लाहु अकबर मौलाना, अगर इस 40-50,000 दे अंदर मेरे ते पता है किनियां जिम्मेदारियां, मैं बिजली दा गैस दा बिल भी देना है, मैं दूध दे पैसे भी देने ने, मैं बच्चियां दे स्कूल दियां फीसां भी देनियां ने, मैं घर दा राशन भी पूरा करना है, अपने आण जाण दे तेल दे खर्चे भी पूरे करने ने, ते हर महीने मैनू 2-2 सूट भी लैके देने ने। दसो मैं की करांगा। चल बैना गुजारा कर जाना, तू पिछले पालियां दी नहीं पाने। ऐ जेड़े सेफ अलमारी च 35 जोड़े तेरे पए ने, कदी इन्हां नूं भी हवा लवा लिया कर, कदी इन्हां नूं भी कढ के पहन ले। आंदी है क्यों पहना, मैनू बीबियां वेख लिया इन्हां कपड़ियां अंदर, मैं ते यार फंक्शन वास्ते अलहदा सूट रखने ने। ओ मेरी बहना, ये बीबियां कदी राजी नहीं होणगियां, ये बीबियां हर वेले तेरे नकस ही कड्ढणगियां। तू रोजाना नवां जोड़ा लै लै, नवीं जुत्ती पा लै, बीबियां फिर भी नकस बयान करनगियां। दुनिया राजी नहीं होंदी मेरी बहना, लोग गल्लां करन तो बाद नहीं आया करदे। अपने खामन दी इज्जत करिया कर, अपने खामन दी चादर दा भी ख्याल करिया कर, अपने खामन दी हैसियत दा भी ख्याल करिया कर। इनू ताने ना मारिया कर, इनू गल्लां ना सुनाया कर। ओए मेरी बहना, जे खामन दा मकाम समझना ही, अपने पिंड दी उस बेवा औरत नू जाके सवाल कर जिदा खामन दुनिया छड़ के चला गया है। ओनू पुछ तेरा गुजर बसर किवें होंदा है, वो तेनू रोह के दसेगी। बहना अपने खामन दी कदर करिया कर। मैं भी ताने मारदी सी, मैं भी गल्लां सुणांदी सी ते समझदी सी किहड़ा इहने जनाब भार चुटिया मेरे वास्ते। जदों दा मरी आई अपने ही बेगाने हो गए ने, जदों दा मरी आई मेरी ते इज्जत ही नीलाम हो के रह गई। हर बंदा मैनू गंदी नज़र नाल वेखदा ही, हर बंदा मैनू बुरी नज़र नाल तकदा ही। नहीं मेरी बहना, अपने खामन दी इज्जत करिया कर। अल्लाहु अकबर, खामन दा दिल ना तोड़िया कर, इनू जलील ना करिया कर, इहदी हैसियत दा ख्याल करिया कर। मैं ते अज हैरान होना वा, कई बेटियां दे भी इंज दे मामलात सामने आंदे ने। मैं फैसलाबाद अंदर जुमा पढ़ाना मुस्तकिल, हजरात मोहतरम फैसलाबाद मिल्लां फैक्ट्रियां दे एरिया है। सानू पता है मजदूर तबका जनाब कसीर तादाद अंदर ने। कई इंज दे मजदूर भी मिले जेड़े 24 घंटे दियां ड्यूटियां करते ने उन्हां मिल्लां दे अंदर। यार तैनूं नींद नहीं आती, आराम की जरूरत नहीं तुहानूं। आंदे ने मौलना असीं भी इंसान हाँ, बड़ी नींद आती है, आराम की लोड़ भी, फिर करते नहीं 24 घंटे दियां ड्यूटियां। आंदे ने मजबूरियां करांदियां पईयां ने। की मजबूरी? आंदा मौलना बेटी जवान हो गई है, मैं उनका रिश्ता तय कर दिता है, दिन शादी दे रख दिते ने। मौलाना पहले उनके ससुराल वाले डिमांडां कीतियां, ए फलां कंपनी का फ्रिज देना है तो बरात आनी है, फलां कंपनी का मोटरसाइकिल देना है तो बरात आनी। मैं कर्जे फड़ फड़ के उन्होंने दियां डिमांडां पूरियां कीतियां। हुण मेरी धी बोल पई है, अब्बा जी फलां दी बेटी वर्गा 2.5 लाख वाला मैनू लहंगा लैके देना है तो मैं हाँ कहना है, फलां दी बेटी वर्गा 8-10 लाख वाला मैनू फर्नीचर लैके देना है तो मैं हाँ कहना है। मौलाना की करा, मैं फिर दोरियां दोरियां ड्यूटियां लांदा पिया, मेरी धी दे चाह पूरे हो जाए। वेखी मेरी बहना, मेरी बहना, मेरी बेटी, अल्लाह दी बंदी, तू चाह पूरे करदी किती अपना बाप ही ना पूरा कर छड़ी। चाह पूरे करदी किती अपने बाप दी जनाब बुढ़ापे नूं ना रोल छड़ी। ये ना तू चाह पूरे करके अगले घर चली जाए ते तेरा बाप बीमारियां दा घर बन के रह जाए, तेरा बाप जिहड़ा करदे दे बोझ थले दब जाए। रोजाना लोग तेरे बाप दे दरवाजे ते आके गालियां देंदे फिरन। मेरी बहना कोई गल नहीं, चाह पूरे नहीं होंदे ते कोई गल नहीं। ए जिहड़ा दौर पिया गुजरदा ही, ये चाह पूरे करने वाला, ख्वाहिशां पूरियां करने वाला दौर नहीं, ये जरूरतां पूरियां करने वाला दौर है। मेरी बहना सबर शुकर नाल गुजार दे, दुनिया राजी नहीं होंदी। अल्लाह जन्नत च तेरियां सारियां ख्वाहिशां पूरियां कर छड़ेगा। अपने बाप दी पग ना रोलिया कर, अपने बाप नूं धक्के ना मारिया कर, अपने खामन दा दिल ना तोड़िया कर। लोकां नूं राजी करने वास्ते अपने अब्बू नूं गल्लां ना सुनाया कर। जे है ने ते तेरे चाह है ने, ये है ने ते तेरियां खुशियां
آئے نے اے ہے نے تے تیریاں خدمت آئے نے جے باپ ہی ٹر گیا بہنا جے خامد ہی چلا گیا تے کتھوں چاہ پورے ہونے نہیں خیال کریا کر انہاں دی حیثیت دا بھی خیال رکھیا کر اللہ اکبر تکلفات نے ساری زندگی برباد کر چھڈی میرے پیغمبر اندر کوئی تکلفات نہیں سن کوئی نخرہ نہیں سی کوئی تکبر غرور نہیں سی اللہ دے نبی سادہ انسان سن حضرت عمر رضی اللہ تعالیٰ فرماتے نے نبی پاک علیہ السلام میں کر کے لیٹے ہوئے نے آپ دی کمر تے کپڑا بھی کوئی نہیں تے میرے پیغمبر دے نیچے کھجور دی چٹائی وچھی ہوئی ہے او دے پتیاں دے کھجور دیاں گنڈاں دے نشان نبی پاک دی کمر تے واضح نظر پہ آندے نے تے میں ویکھ کے رو پیا اللہ دے نبی کیسر و کسرا دے بادشاہ تے ریشم دے بستر استعمال کردے نے تے تسی انج چٹائی تے ستے پئے ہو کمر تے کپڑا کوئی نہیں تے آقا فرماندے نے عمر کیوں پریشان ہونا ہے کیا تو راضی نہیں اس گل تے انہاں نو جو لبیا دنیا چ لبیا ہے اللہ نے ساڈے واسطے جنت دیاں بے شمار نعمتاں تیار کیتیاں نے اللہ اکبر اللہ دے نبی سادہ مزاج انسان سن سادگی یاجی نو پسند کریا کردے سن اللہ اکبر ماں جی امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کردیاں نے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا جوتا مبارک اکھڑ جاندا سی اللہ دے نبی انہوں آپ ہی گانڈا لا لیندے سن بعد دفعہ اپنا کرتا آپ بھی دھو لیندے سن نبی پاک علیہ السلام دے سامنے کھانا رکھیا جاندا تے اللہ دے نبی کھانے چ کدی عیب نہیں سی نکالیا کدی نقص نہیں سی نکالیا پسند آنا تے کھا لینا نہ پسند آنا تھوڑا کھا لینا چیک کر لینا چھڈ دینا تانے مینے نہیں گلاں نہیں نقص نہیں سی کڈیا کردے کھانے اندر تے ساڈے ماشاءاللہ ساڈے ایتھے بندے نے ولیمے تے بلا لیا نا کسی نے پہلی گل تے بھی گنڈ آ گئی تے ماشاءاللہ پھر 14 ہے نے کارے تے سارے ہی تیار نے بھی یہ ایک باری رڑی کڈ کے آنی بلایا جو انہیں سن دوبارہ اندی ہمت ہی نہ پے تانوں بلان پہنچ گئے 14 دے 14 پھر جناب جدوں وہ آواز آندی ہے نا بھی روٹی کھل گئی ہے تے بندے بھی کھل جاندے جو روٹی نو پین گئے کدی لبھی نہیں ایڈے ایڈے تھاڑ بھر لین گے ادھا کھا لین گے ادھا ونجا دین گے تے نالے دندیں چ مار کے تیلیاں ایڈی چنگی نہیں سی پکی سالن صحیح نہیں تھی نان نہیں نہ چنگے لوائے کنجوسی کر گئے نے اتنے آ کے اس وچارے دی زندگی دا سرمایہ لگ گیا روٹی تے تسی گلاں سنا چھڑیاں انہیں زندگی دی جمع پونجی لا دیتی اپنی بیٹی دی شادی تے اپنے پتر دی شادی تے تو گلاں سنا کے دل توڑ کے آ گئے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے کھانے چ کدی عیب نہیں نکالے یہ تے بیگانے نے اسی بیویاں نال انج کرنے انہیں 3 گھنٹے لا کے ساڈے واسطے کھانا بنایا اگ تے بیٹھی رہی انہیں کھانا تیار کیتا چوری صاحب آئے روٹی لیاواں تے لیانی نہیں بھوک نہیں لگی ہوئی اچھا لیانی ہے انہیں کھانا لیا کے سامنے رکھے بسم اللہ پڑھ کے شروع ہو گیا ہن او چاہتی ہے میں اینی محنت کیتی ہے دے واسطے کہ 2 جملے تو میرے واسطے بولے نا بھی اللہ تینوں جزا دے یار تو اچھا کھانا بنائے اللہ تینوں برکت دے شکریہ بولیا ہی نہیں وہ اللہ تعالیٰ نے نعمتاں دیتیاں نے اللہ کہندا میرا شکر ادا کرو تی عورت ہے انسان ہے انہاں دل کردا ہے میرے بات سے کوئی شکریہ دا جملہ بولے تو بولیا ہی نہیں انہیں آ کے پوچھ لیا بھی سالن صحیح پکا ہے آندا میں پہلی باری کھادا مینوں نہیں پتا تو کہیں دا پکانی ساری زندگی نہ تینوں سالن پکان دا وال آیا تے تیری ماں نوں بھی کوئی نہیں آیا تاڈے خاندان کسی نے روٹی سیدھی پکانی آندی ہی نہیں تیری نسل ہی انج دی ہویا کی بھی تو ایڈا ہی ہائپر ہو گیا کی مسئلہ بنے او جی مولوی جی ویکھو جی کنا انہیں نمک اچھا نمک بہتا پی جائے تو پھر خاندان نو ہاتھ پا لئیدا ہے مرچاں بہتیاں پی جان پھر نسلاں نو جا کے پھڑ لئیدا ہے عجیب انسانیت ہے علماء بیٹھے نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا تاڑیاں بیویاں دے حقوق چے بات شامل ہے کہ غصے چاہ کے او دے نسب نو تانا نہیں مارنا جدوں بولنا ہے تو فلانی نسل دی ہیں تو فلانے خاندان دی ہیں انسانیت ہونی چاہیے یار یاد رکھیا جے فقیر دا جملہ عورت ہوئے حسن دی ملکہ اپنے خامد نال چوپڑی چ بھی رہ لیندی عورت ہوئے وقت دے بادشاہ دی بیٹی اپنے خامد دی محبت دی اچ مرچاں نال بھی روٹی کھا لیندی ہے پر دنیا دی کوئی عورت غریب تو غریب کر دی عورت اپنے بہن پراواں تے والدین دی توہین کدی برداشت نہیں کردی جتھے تو دے خاندان نو بہن پراواں نو ماپیاں نو برا کہیں گا اتھے دراڑ پہ جائے گی
ਇੰਜ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਨਾ ਸੁਣਾਇਆ ਕਰ। ਉਹ ਨਹੀਂ ਜੀ ਆਪਾਂ ਸਿੱਧੀ ਕਰੀ ਦੀ, ਇੰਜ ਦੀ ਸਿੱਧੀ ਵੀ ਨਾ ਕਰਿਆ ਕਰ ਜਿਹੜੀ ਅਗਲੇ ਨੂੰ ਅੱਗ ਲਾ ਦੇ। ਐਡਾ ਤੂੰ ਸਿੱਧਾ ਬਾਹਰ ਲੋਕਾਂ ਨਾਲ ਹਾਂਜੀ ਹਾਂਜੀ ਇੱਥੇ ਸਿੱਧੀ, ਇੱਥੇ ਪੁੱਛਣ ਵਾਲਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਉਲਮਾ ਬੈਠੇ। ਉਹ ਬੀਵੀ ਦੇ ਮਾਮਲੇ ਤੇ ਰਸੂਲullah सल्लल्लाहु अलैहि वसल्लम ਨੇ ਫਰਮਾਇਆ ਹਲਕਾ ਫੁਲਕਾ ਤੁਸੀਂ ਐਵੇਂ ਵੀ ਕਹਿ ਦਿਓ, ਨਹੀਂ ਵੀ ਚੰਗਾ ਪੱਕਿਆ ਤੇ ਕਹਿ ਛੱਡੋ ਚੰਗਾ ਪੱਕਿਆ ਬੀਵੀ ਦੇ ਮਾਮਲੇ। ਇੱਥੇ ਤੈਨੂੰ ਸਿੱਧੀਆਂ ਆ ਜਾਂਦੀਆਂ। نبی پاک علیہ الصلوۃ والسلام نے آپ دی سادگی آجی اس قدر زیادہ امی عائشہ فرما دی حضور کھانے چ کدی عیب نہیں سی نکال دے، ایڈے سادہ انسان سن۔ انج نبی پاک صحابہ دی مجلس سے چاندے، صحابہ بعد دفعہ آپ نو ویکھ کے کھڑے ہو جاندے ہاتھ بن کے قیام دی حالت تے استقبال واسطے، تے اللہ دے نبی نے فرمایا ایتھے تے جناب بندے روس کے ٹر جاندے نے، میرا استقبال نہیں کیتا، پھلاں پتیاں دی بارش نہیں ہوئی، گال وچ ہار نہیں پایا، نعرے نہیں وجے، بندے نہیں کھڑے ہوئے، نہیں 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 نہیں، نبی پاک واسطے صحابہ کھڑے ہوئے۔ آقا فرماندے صحابہ میرے آن تینج کھڑیاں نہیں ہونا، تسی انج استقبال قیام دی حالت کھڑے ہو کے نہیں کرنا۔ قیام کلے اللہ واسطے، سجدہ کلے اللہ واسطے، رکوع کلے اللہ واسطے۔ میں آواں تسی بیٹھیاں رہنا ہے، میں سلام بلاواں تسی سلام دا جواب دینا ہے۔ اللہ دے نبی آمدے صحابہ اندر آپ دے واسطے علیحدہ پلنگ نہیں، تخت نہیں، حضور صحابہ دی مجلس دی اندر کچے فرش تے زمین تے ہی بیٹھ جایا کر دے۔ ایڈی سادگی آجی نبی پاک علیہ السلام دی اندر، سادہ مزاج بن جو، سادہ مزاج۔ ایک جملہ میں تانوں دس جاواں کیونکہ بعد تبصرے ہونے نے۔ مولوی گھنٹے دا سانو سادگی دا درس دیندا ہے، آپ ان دی میچنگ چیک کرو، یہ ہونا ہے نا تبصرے۔ آپ ویکھے کڑیاں ٹوپیاں تے جیکٹاں تے جرسیاں ویکھو اکو جیاں ہیں، سانو سادگی دسی جاندی۔ او بھائی سادگی دا یہ مطلب ہی نہیں۔ اچھا لباس پہننا تکبر نہیں ہے، اچھی جتی پانا تکبر نہیں ہے، چنگا لباس پا کے ماڑے والے نو حقیر سمجھنا تکبر ہے۔ اللہ نے اگر تانوں دتا ہے نا تے تاڑے تے نظر بھی آنا چاہیے۔ وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ، یہ بھی شکر دا ایک طریقہ ہے۔ اے نہیں ہے بھی تانوں اللہ نے 4 مربع زمین دیتی تے جتی ٹوٹی پائی پھرو، 10 بساں دا مالک ہے تے ماشاءاللہ کپڑے پاٹے پائی پھردا ہے، 4 مجھاں بنی ہوئیاں تے روٹی مرچاں نال، ایک ہی ہے بھائی۔ اکھے سادگی، سادگی نہیں بخیلی ہے، یہ تو کنجوسی ہے، اللہ نو پسند ہی نہیں۔ اللہ نے دتا ہے تاڑے تے نظر ہے۔ اللہ دے نبی سادہ مزاج سن، لباس سب تو اچھا پہن دے سن، خوشبو سب تو اچھی استعمال کر دے سن۔ سادگی دا مطلب ہے اللہ شان دے، عزت دے تے تاڑے چ نخرے نہ آن، تکبر غرور نہ آئے، جتھے بٹھایا جائے بہ جاؤ، جے وہ کھلایا جائے چپ کر کے کھا لو، اینو سادگی آجی کہندے نے۔ نبی پاک سادہ مزاج سن، گل مک گئی، ایڈے سادہ مزاج سن۔ انج نبی پاک صحابہ دی مجلس سے بیٹھے ہوندے، باہر دے ملکاں دے جڑے وفد آندے سن نبی پاک دے وال ملاقات واسطے، انہاں ذہن بنا کے آنا، خاکہ تیار کر کے آنا دینے چ، اسی جا رہے ہیں کائنات دے سردار نو ملن واسطے۔ ایڈا وڈا تخت لگیا ہوئے گا، او دے تے ایڈا سونا ممبر رکھیا ہوئے گا، او دے تے نبی پاک بیٹھے ہونگے، آپ دے سر مبارک تے سونے دا تاج ہوئے گا، او دے وچ ہیریاں دے موتی لگے ہونگے۔ او نازین بنا کے آنا ایڈی شان و شوق تے جدوں انہاں نے آ کے ویکھنا مسجد نبوی اندر، او جہان دا سردار صحابہ دے درمیان مسجد نبوی دے کچے فرش تے بیٹھا ہویا ہے، انہاں حیران ہو جانا تے کہنا سونیو دنیا چ بڑے بڑے بادشاہ ویکھے نے، او تاج پا کے بادشاہ لگ دے نے، مگر سونے ہو تسی بے تاج بادشاہ ہو۔ اللہ دے نبی تانوں تاجاں دی لوڑ ہی نہیں، تانوں تختاں دی لوڑ ہی نہیں۔ سادہ مزاج جنہیں ملنا ہے کسے نو کوئی رکاوٹ نہیں، جنہیں نبی پاک کو گل پوچھنی ہے کسے نو کوئی رکاوٹ نہیں۔ پہلے جناب ٹائم لیا جائے، منشی نو ملیا جائے، پیے نو ملیا جائے، انج کیتا جانے نہیں۔ نبی پاک علیہ السلام دے نال ہر بندہ مل سکدا، کوئی تکلفات نہیں، کوئی ٹینشن نہیں۔ سادگی یاد جی نبی پاک علیہ السلام دی، اے مزاج بنا لو، دنیا دیوانی ہو جائے گی، نفرتاں ختم ہو جان گیاں، گل مک گئی ہے۔ محبت دی گل سناواں تے گل مکاواں۔ اے رب نے دیا ہے ہم کو ایمان کا خزانہ، ملے انسانیت کے محسن ممنون ہر زمانہ،
رب نے دیا ہے ہم کو ایمان کا خزانہ، دونوں جہاں پہ شاہی لیکن غذا پہ صدقے، دونوں جہاں پہ شاہی لیکن غذا پہ صدقے، کچھ روٹیوں کے ٹکڑے سرکار کا تھا کھانا، رب نے دیا ہے ہم کو ایمان کا خزانہ۔ گل سنن والی جے گل سنن والی، بیٹی بھی چوری کرتی تو میں ہاتھ کاٹ دیتا، بیٹی بھی چوری کرتی تو میں ہاتھ کاٹ دیتا، انصاف کے لیے ہے ارشاد عادلانہ، رب نے دیا ہے ہم کو ایمان کا خزانہ، جوتوں کو اپنے سینہ، جوتوں کو اپنے سینہ، کپڑوں کو خود ہی دھونا، جوتوں کو اپنے سینہ، کپڑوں کو خود ہی دھونا، کونین کے ولی کا سنت رسول کی ہے کردار غازیانہ، رب نے دیا ہے ہم کو ایمان کا خزانہ، مزدور جنگ خندق خود ذات ہے نبی کی، مزدور جنگ خندق خود ذات ہے نبی کی، کونین کے ولی کا انداز عاجزانہ، رب نے دیا ہے ہم کو ایمان کا خزانہ، پتھر شکم پہ باندھے فاقے کیے مسلسل، پتھر شکم پہ باندھے فاقے کیے مسلسل، در سے کوئی سوالی خالی مگر گیا نا، رب نے دیا ہے ہم کو ایمان کا خزانہ، خادم سے باری باری کی اونٹ پر سواری، خادم سے باری باری کی اونٹ پر سواری، کونین کے نبی کیا امداد ہے نبی کا، کیا کمال مہربانہ، رب نے دیا ہے ہم کو ایمان کا خزانہ۔ اللہ فرماتے ہیں لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ نبی پاک علیہ السلام دا مزاج گرامی، اے مزاج تسی بھی اپنا لو، دنیا دیوانی ہو جائے گی، نفرتاں مک جان گیاں۔ اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ تعالیٰ سانو عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ ماشاءاللہ، یہ تھے ہمارے ساہیوال سے آئے ہوئے مہمان فضیلت الشیخ قاری القرآن حضرت مولانا حافظ محمد الیاس مدنی صاحب، جو کہ بڑے پیارے انداز میں صفات مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بیان فرما رہے تھے۔ اللہ ذوالجلال والاکرام کے حضور دعا ہے کہ اللہ سبحانہ و تعالی ان کے بیان، علم و عمل میں برکت نازل فرمائے، اور ان کا یہ سفر کر کے آنا
ہمارے لیے اور ان کے لیے باعث صد افتخار اور راہ نجات بنائے۔ آج میں دعوت خطاب دیے جاتا ہوں فضیلت الشیخ قاری القرآن حضرت مولانا حافظ محمد عثمان صاحب کو کہ وہ تشریف لائیں اور اپنے مخصوص انداز میں پیغام مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کے اس کانفرنس میں اپنے مخصوص انداز میں خطاب عام فرمائیں۔ الحمدللہ فضیلت الشیخ احمد حسن ساجد صاحب سے بھی رابطہ ہے، وہ بھی انشاءاللہ ماشاءاللہ ہمارے گاؤں میں پہنچ چکے ہیں، اور چند ہی لمحات کے بعد فضیلت الشیخ حضرت مولانا حافظ محمد یوسف سروری صاحب بھی انشاءاللہ آ رہے ہیں۔ تو تمام علماء اکرام اللہ کی رحمت سے مدلل مفصل خطاب فرمائیں گے۔ اللہ ذوالجلال والاکرام سے دعا ہے کہ تمام ساتھیوں کی سعی جمیلہ اپنی بارگاہ میں قبول اور منظور فرمائے۔